سکھایا بما۔ تیرا ہر دکھ اٹھایا بما، تینوں بولن سکھایا بما۔ تیرا ہر دکھ اٹھایا بما۔ او تینوں نواوے تے تینوں دھواوے، او پیکا بن کے تے لوری سناوے۔ او تینوں نواوے تے تینوں دھواوے، او پیکا بن کے تے لوری سناوے۔ انگلی نپ کے ٹرایا بما، تیرا ہر دکھ اٹھایا بما۔ خوبصورت جملہ ہے کہ کر سکھایا بما، تیرا ہر دکھ اٹھایا بما۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل وسلم علی سیدنا ومولانا محمد واصحاب سیدنا ومولانا محمد مبارک وسلم وسلم علیہ۔ اللہم ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ مولا کریم، اساں سب دی حاضری قبول فرما۔ میرے دوستاں، اس محفل دا انعقاد کیتا بھٹی صاحبان، اللہ انہاں دی خیر فرما، انہاں نوں سدا دیاں خوشیاں عطا فرما۔ بھائی انصاف۔ مولا کریم برکات عطا فرما۔ مولا کریم، جتنے حاضرین تشریف لائے، میرے بھائی، میرے بزرگ، میرے بیٹیاں جیسے، میرے بزرگاں جیسے، مولا سب نوں جزائے خیر عطا فرما۔ سانوں قدم قدم تے برکات عطا فرما۔ اس ویہڑے نوں آباد فرما۔ میری بیٹیاں، ماواں پس پردہ اندر بہہ کے تیرا ذکر سنیا، تیرے محبوب دا ذکر سنیا، مولا سننا قبول فرما۔ ساڈے سب دے بچیاں بچیاں دا نصیب فرما۔ بے اولاداں نیک اولاد۔ کسی میری بیٹی بہن دی جھولی خالی ہے، مولا ہرا بھرا فرما۔ بھائی انصاف نوں وڈی عمر والا بیٹا عطا فرما۔ اور وی کوئی جھولی خالی والا بیٹھا ہے، محبوب دا صدقہ، انہاں دیاں جھولیاں گوہر مراد نال بھرپور فرما۔ میرے اہل سٹیج، اہل پنڈال، سب دے اُتے رحم و کرم فرما۔ مولا تیرے نوکر ہاں، تیرے محبوب دے نوکر ہاں، تیرے بندے ہاں، تیرے محبوب دے غلام ہاں، تیرے محبوب دے نام لیواں ہاں، مولا ساڈے حال تے رحم فرما۔ ساڈے بدکرداری مولا اعتراف کرنے ہاں، محبوب دا صدقہ ساڈے جرماں نوں معاف فرما۔ آؤن والیاں گھڑیاں بہتر فرما۔ بھائی سجاد دی اماں نوں صحت عطا فرما، فقیر دی والدہ نوں صحت، جتنے بھی بیٹھے سب دے والدین دی خیر فرما۔ حاضرین دے مال، جان، چال، اولاد، کاروبار، ایمان، عمر دے وچ برکت عطا فرما۔ ساڈے جس بیٹے اور بیٹی دی شادی، مولا انہاں دی خیریت نال فرماویں۔ اچھا، شادی ہو گئی، مولا انہاں بچیاں دی خیر فرما۔ مولا نظر بد توں محفوظ فرما۔ مولا اس گھر دے وچ برکتاں عطا فرما۔ جیہڑے بچیاں دے معاملے وچ پریشان ہیں، رشتے دے معاملے، سب دے بچیاں دی اچھی نسبتاں عطا فرما۔ کشمیر و فلسطین و برما و چیچینیا دے مسلماناں دی خیر فرما۔ مولا کریم ساڈے ملک پاکستان دی خیر فرما۔ بے روزگاری دا عالم ہے، مہنگائی ہے، مولا کریم توں کرم فرما، توں رازق ہے، ساڈے بچیاں نوں رزق حلال دے اچھے وسائل عطا فرما۔ آمین ثم آمین۔ اس ویہڑے نوں آباد و شاد، میرے پنڈال والے ساتھی، قبلہ بھائی لتا صاحب، نمبردار نیاز صاحب اور جتنے بھی، قبلہ علامہ صاحب، قبلہ استاد خدا بخش صاحب، بھائی راؤ صاحب، پڑھن والے، سفر کرنے آں، میرے سمیت سارے دو، انہاں دی بھی خیر، جتنے میرے بھائی بیٹھے ہیں، مولا انہاں دی بھی خیر فرما، سکھ والا وقت عطا فرماویں، دکھے وقت سانوں بچاویں۔ جیہڑے ساہ ہن اسلام والے تے ایمان والے چ عطا کریں، تے جیہڑے بندے دعا چ بیٹھے گلاں کرن، مولا ہدایت عطا فرما۔ تقریر دے وچ گلاں پھیڑیاں، مولا انہاں نوں ہدایت عطا فرما۔ سانوں کہیں لے قرآن پڑھن دی توفیق عطا فرما، تے کہیں لے بندہ بن کے تے مرد بن کے مولا کریم جیون دی توفیق اور ساتھ عطا فرما۔ اے بچے ساڈے، مولا انہاں نوں نبی دا عاشق بنا، نبی دا نوکر بنا۔ آمین ثم آمین۔ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين وصلى الله تعالى على محمد۔